قلب جاتے ہیں فی حاضر ساعت و فی کل ساعت ولی و حفظ و قائد و نصر و دلیل و آئین حتی تسکنہ ارزقات و تمتے یا ربا محمد و آل محمد اجل فرجا یا سیدہ ادرکنی فی سبیل اللہ سبیل صلی علی محمد و آل محمد صلوات سارے مل کے باواز بلند پڑھو صلوات دا پڑھنا عظیم عبادت ہے اچھی آواز نال سارے صلوات پڑھو سونے لگو نہیں بھائی تھوڑا آواز بدا تھوڑا آواز دے کو کھول اپنے اپنے ٹورے دی قبولیت دی خاطر باواز بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد نعرہ تکبیر ماشاءاللہ تس تھوڑے نہیں کافی تو زیادہ حضرت امام حسین بادشاہ دے ماتمی آزادار تشریف فرمائیو خالق حقیقی دا نام بہت بڑا بلند ہے بلند آواز دا نام چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ پھر بھی نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری انجن انجن جنندہ علی امام دویں ہاتھ بلند کر کے یک زبان ہو کے بلند نعرہ حیدری صلوات سارے مل کے باواز بلند آباد رہو زندہ و سلامت رہو مولا کائنات پر اس پاک ذکر ٹوریا قبول فرماوے بانیان میرے واحدہ پر خلوص فرش ماتم چھایا ذاکرین دپڑیا میں حقیر دی نوکری مالک اپنے دربار اچ قبول فرماوے او جہیں وسن او گھر وسن جتا جتا کائنات دے بادشاہ محسن انسانیت سخی امام حسین بادشاہ دا ذکر ہوندے بہت ہی سونے انداز وچ لجپالاں دا ذکر سنتے بیٹھے ہو دعا کرداں دو جہاناں دی مالک بی بی تینوں کسے دا محتاج نہ کرے یقیناً ہر ذاکر بانی دی حیثیت وچ حاضر ہے مختصر جی حاضری امام حسین بادشاہ دی ڈپٹیاں ہور بھی دیونی ہیں اس تاں لے بادشاہ دے ذاکر میرے بعد تشریف فرمائیں میرے جسم جے تئیں ساہ مل سے بسم اللہ کراں میں نوکری شروع کر دیتی ہے میرے جسم جے تئیں ساہ مل سے روبئی لکھن والا مالک زندگی دراز فرماوے بشیر غمخار صاحب بھائی سفیر عباس اس ساد ایڈا سونا استعمال کیتا ہے وہ لکھ دائے میرے جسم جے تئیں ساہ مل سے ساہ ساہ وچ نجف دا شاہ مل سے سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے میں بسم اللہ کراں بسم اللہ کراں میرے جسم جے تئیں ساہ مل سے ساہ ساہ وچ نجف دا شاہ مل سے میرے جسم جے تئیں ساہ مل سے ساہ ساہ وچ نجف دا شاہ مل سے او آدھائے غم خار سرات دے پلتے وی جے کو شاہ مل سے ہو کو راہ مل سے یا اللہ اب وقت تھوڑا ہے امام حسین بادشاہ دا ذاکر ہے زبان تے فالد دا اثر ہے بول نہیں سکدا جتنا پڑھ سکدے ہو اس دا اندار چلو ملنگ دی امداد کرو تمہیں ایک روبئی چویچ پڑھا جائیں شان عمران دی نہیں سمجھی ان دی سمجھو عقل مسافر ہے بسم اللہ کراں میں قصیدے دی نثر کراں نثر چھوڑ کے میں اس روبئی ساری گل مکاونا چاہنا جائیں شان عمران دی نہیں سمجھی ان دی سمجھو عقل مسافر ہے انصاف دی اس پامالی تے اے فلسفہ سوچ تو وافر ہے بسم اللہ کراں بندے بولین دن لب حل دن تے آواز نہیں پہ نکل دی ذکر اچ بولن عظیم عبادت
تیرا اٹھواں شہنشاہ والی خورسان بادشاہ فرمینن سارے فضائل توں بول، تیری قبر جانے میں رضا جانا۔ جائے شان عمران دی نہیں سمجھی ان دی سمجھو عقل مسافر ہے، انصاف دی اس پامالی تے اے فلسفہ سوچ تو وافر ہے۔ اوے جے کر معیار محمد ہے تا صرف زوار کو اتنا ڈس، اوے تو جالی چم کے حاجی ہیں جے چا کے پالے کافر ہے۔ سبحان اللہ، اے آلی بسم اللہ کراں تواری زندگی ہوئے، سادات دے ویڑے وسن بارویں دی شئی ہوئے۔ ہے اجازت قصیدہ شروع کراں بابا، سلوات با جماعت ہو کے اونچی آواز نال سارے پڑھو۔ اوئے اوندا نا عمران، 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 عظیم مجمع، عظیم آزادار، پرانے آزادار، ذاکر گر مجمع، ذکر دی ابتدا ہے تے سارا دی ذکر جاری اور ساری راون ہے۔ جے تسا ہن تھک گئے تاں نہیں کیویں گزر سی اوندا نا بھائی جان، سطر پڑھ لگا کون عمران دین تے جے دین ایسا نے اوندا نا عمران، کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ بسم اللہ کراں، دین تے جے دین ایسا نے اوندا نا عمران، سونی سطر سنیے نے کون عمران، نصر وسر دی ضرورت نہیں، سمجھدار مجمع بار بار پیادا سردار عمران رسال احسان کرے دارے، لا انگلی محمد کو او ٹرن سکھے داری۔ آہا کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ کون عمران، او سر جاؤ سطر پر لگا سردار عمران، سردار عمران رسالت احسان کرے داری، توجہ، ہاں ہے رتبہ بخش پاک عمران تو آپ جلی نے، مینوں قسم قرآن ماں بن کے عمران سخی نے پالیا نبیا دا سلطان، زندگی ہوئے۔ سونا پہ سن دیو، کیا بات ہے، میری امید تو زیادہ لجپال دے ذکر دی قسم ہے بھائی عابد، میرا ممبر حسین تے ہاتھ ہے، ذاکری ناز نہیں ذکر تے ناز ہے۔ بسم اللہ کراں، مجلس وچ بندے جڑے ذکر سنن آندن، یقیناً جڑے ذکر چاندن او سنن آندن، ہیں سر چاو جڑا بندہ زبان ہی نہیں رکھے نہ قرآن دی قسم ہے او وی ذکر چ بولیندے۔ پوچھو سنین عباس، جڑا بندہ زبان نہیں رکھیندا بول نہیں سکدا او کیویں بولیندا ہے؟ میں پیادا کریم کر کے کمال سندا ہے، کریم کر کے کمال سندا ہے، سوال بھی بے مثال سن دے، او آدھے زوار تو تا زبان رکھ دیں حسین گنگے دی گال سن دے۔ زندگی ہوئے، بسم اللہ کراں، قرآن دی قسم ذاکری ناز نہیں ذکر تے ناز، گنگے بھی شیر چ بولن، سرکار عمران دی عظمت کون عمران، آج سرچا حلالی نوکر دا کام ہے جس دا کھاوے
سر چاہو قرآن دی قسم ہے شعر پڑھ لگا اس نگریت پوری توجہ کی بھائی توں بے شک من نہ من پرماتمیا کو پک ہے جیڑا پا کے مران تے شک کر دے اوندے پیو تے سانو شک ہے واہ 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 بسم اللہ کراں لٹیاں گئیں علی دیاں دھیاں میرے بعد عزت والے امام حسین بادشاہ دے ذاکر میں نہیں چاہتا جو میں انہوں کو زیادہ دے تکلیف دیواں بلاواں میں آنکھیں لٹیاں گئیں علی دیاں شریف دیاں وین میں ہک کرنا ہے اکھ جانے تے شام دی تھکی ہوئی سین جانے جڑا بندہ گھروں ٹوراں دے تے حسین دی مجلس سے چاندے یقیناً آندہ مکان واسطے ہے رون یا رواون کسے ذاکر تے عالم دا کمال نہیں اے حسین دی لٹی بھین دی حسرت ہے میں کائنات قربان کر چھوڑا بھرا دی لاش تے تے رون کہیں نہ دیتا تے بھرا دی لاش تے وعدہ کر کے گئی حسین میں او تئی نول سا جے تک بھین بھین نہ ہو سی بھرا بھرا نہ ہو سی وین پڑھنا چاہنا اکھ جانے تے شام دی تھکی ہوئی سین جانے آدھا پیا نو ویر مرا کے ترائے بھیڑی میں پہلے عرض کیتے مجلس دی ابتدا ہے دیکھ میرے پاسے میں تیری ہنج دامنی ہنج دی دامنے دکھے پاسے علی سین تیری ہائے ضرور نکل سی آدھا پیا نو ویر مرا کے ترائے بھیڑی او ٹور شام دے پاسے گئیاں او ہن سر پتراں دے او نیزیاں تے تلے ماواں ٹر دیا واہ واہ نوکر بابا میں لکھ دفعہ مجالے سہی بسم اللہ صدقے ہو وجہ نوکر آدھا پیا نو ویر مرا کے ترائے بھیڑی او ٹور شام دے پاسے گئیاں او ہن سر پتراں دے او نیزیاں تے تلے ماواں ٹر صدقے صدقے اوکی جی ستارے جڑے سید بیٹھے معافی دیوائے بسم اللہ کراں سر پتراں دے نیزیاں تے تلے ماواں ٹر دیاں بڑے پرانے آزاد آ جنہاں ماتم کرنا ہے نیاز بطول صدر سنے مصاحب دی رات سر دیا گئی پیراں تے او جدا پیش کا چہری تھیا او رہے ہس دے قاتل او ویران دے بھیڑی چپ کر دے آدھیے سادے سامنے نہ رسو او اسا نمازی دیا بھیڑی بابا